سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور جگ تے باہر آیا رب دا حبیب آیا، دکھیاں بیماراں دے لئیو بن کے طبیب آیا۔ ایدیاں شاناں والا آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور روندے ہاں ساون والا اجڑے وساون والا، دائی حلیمہ دیو پاگج گاون والا، رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونا نورانی مکھڑا چنے شرماودا، انگلی ہی لاوے چنے ٹکڑے ہو